اے فاختہ، توں کوئی شاخ پہ جا بیٹھی، پربت کو دیکھ ذرا، اڈان کہ پھر نہ چلے گی مسلسل۔ گھر ہو کے ویکھ لے یار، اوہ بدتمیزی کرن ڈیا میرے نال۔ اوئے، ڈھول چ کسٹرڈ بنایا ہوندا، میری گل سن لا۔ مینوں وی پتا، مینوں کہن ڈیا وا۔ ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے۔ گھر دا بوہا انج چک کے لاہندا گنڈی توں۔ لیکن تے تحفظ سانوں دسن ڈیا توں۔ جی السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو ٹی ٹائم تے میں تہاڈا اپنا کالو نائی، ورلڈ فیمس اینکر ہے، مشہور اینکر۔ بڑا بڑا تہاڈا دھنیواد تے شکریہ۔ تے جناب، تہاڈی محبتاں دا بڑا بڑا شکریہ، تسیں مینوں ایڈی محبت دتی، میریاں اکھاں کھول تیاں ہیں۔ تارے زمین پر آ گئے ہیں، میں بھی ایک تارا ہوں۔ تے کالو، آہ کاہدی آ؟ بجھو پانی۔ منڈا آ؟ او نہیں یار فیصل۔ بھرجائی چھڈ گئی۔ لوماں دو ہو گئیاں۔ ہیں؟ دسو، دسو یار، دسو۔ یار، مکان دی۔ ہیں؟ شادی دوسری کر لئی۔ دوجی شادی کر لئی۔ مکان دا، اچھا، اچھا، اوہ کہندا نہیں، نہیں۔ بھرتی پانی سی۔ اوہناں نے، توں کہہ نہیں وڑیا سی نا کہ دوسری شادی۔ اوہ انگل آئی نا لوم چ، تاں اوہدی خوشی چ نا مالکاں نے دتی وی لا چپ کر جو۔ یار فرید، سب توں مہنگی گڈی دنیا چ کیہڑی اے اس ٹائم؟ او یار، پہلے مٹھیائی دا دس، مٹھیائی کاہدی اے یار؟ مٹھیائی دس دینا یار، صبر کر لا، کی ہویا تینوں؟ یار، کھان پین والی چیز نوں لیٹ نہیں کریدا، ورتا۔ لیٹ نہیں کدے وی کریدا۔ ایہدے چ دس تے دیو نا کالو۔ میں تینوں دسیا نہیں، دوجا ویاہ کرایا۔ او نہیں بھائی فیصل۔ اوئے، لگ گئی مینوں سمجھ۔ ہاں۔ ہاں، فیر اوہی پچھ لا۔ اوہی آ۔ فرید صاحب۔ کیس جتیا سی جیہڑا۔ چپ آ۔ یار۔ میں جینے لگا ہوں پہلے سے زیادہ، پہلے سے زیادہ کچھ کرنے لگا ہوں۔ اوئے، اپنی انگل اے ناظرین۔ اوئے۔ دل تے ہتھ رکھو، دل تے ہتھ رکھو۔ آہ لے۔ سڑ جو، سڑ جا فریدیا، سڑ جا۔ لو you. ہاں لے۔ او کپڑے بھر تے۔ ناظرین۔ اوئے، مٹھیائی کاہدی آ؟ فیصل بھائی۔ کاہدی آ؟ یار لو، کھاؤ تو سہی یار۔ لیں تو سہی آپ، لیا یار ادھر۔ چلو میرے وی چک لو نال ای۔ چلو، جیہڑی ڈلی چک لئی، کتے کپڑے دھونے مٹھیائی نال؟ یار، دو جنے۔ ایڈا ڈلا چک لیا، دس یار، رونق ای پا تی ڈبے دی۔ اک منٹ، ادھر کرو نا یار، آہ کیہڑا کم وا یار؟ بھائی، آہ مٹھیائی آ، ہن کیہنوں کیہنوں دیواں میں؟ او کاہدی ہے، کاہدی آ؟ پھڑ یار فرید۔ اتے لکھیا نیں آئیڈیل دی آ، تسیں وی تاں بھائی۔ نہیں، نہیں، کس خوشی دی آ؟ ایہہ ہلکا ہلکا عین کر کے نا تھوڑا مزہ لئیدا ہوندا وا۔ تسیں اوہی نیانے والیاں گلاں تہاڈیاں۔ تسیں پتا نہیں اگلے بندے نوں وی لے گیا خوشی نال کتے مٹھیائی۔ اچھا، میں اک سوال پچھاں؟ بسم اللہ۔ آئی پڑھے لکھے گھر دا۔ ماڑا میڈیکل۔ یار، کی اے یار؟ مٹھا نہیں میں کھادا۔ او کی ہویا ابا؟ لو جی جناب۔ اچھا، ہن دسے گا۔ مٹھا نہیں تے بندا۔ شراج۔ لے، میں پھڑا دیندا۔ آ شراج نوں دے۔ لو جی مٹھا جی۔ فیصل بھائی، دانش بھائی تے فرید صابری صاحب، تہانوں پتا وا، تہاڈے ایس آؤن والے وقت تے جنا چر کی؟ ہاں جی۔ دسن لگا بھائی فیصل، کی ہو گیا یار؟ اوہدے منڈے دا پیو لبھ گیا۔ جے پیو لبھدا فیر میں تاں پھڑیا گیا سی۔ ہاں؟ میں ای لبھ کے لیاؤنا سی۔ یار، نہ کریا کرو یار، ناظرین آ۔ ہن دس۔ استاد بنن ڈیا ای۔ لو جی، فرید صاحب۔ جی۔ جنے وی اللہ زندگی کرے تہاڈے ساریاں دی۔ جی۔ آمین۔ جنے وی ساڈی فیملی دی وی۔ آمین۔ آمین۔ جے سانوں ویکھدے، جنہاں دی بدولت اسیں ہیگے آں یار۔ آمین، آمین۔ آؤن والے وقت جنے ٹی ٹائم آ، تہاڈا بھرا اینکر۔ ایہہ کیہنے فیصلہ کیتا جی؟ ہیں؟ عوام نے۔ صحیح۔ استاد نوں وی جتی پا دینی آ۔ اوئے، ہوش نال۔ یار، میری گل سن، کنے پیسے لینے توں؟ کنے پیسے لینے؟ صحیح آ، شکر اللہ دا، بہت لئی دے۔ کنے دا نظام ہوئے نیں مٹھے؟ کی؟ آہ سیٹ سوٹ تے جے وہ۔ او مسئلہ کی اے تیرا؟ گل چھڈ دے۔ استاد جی، اسیں آ گئے آں، استاد جی، اسیں ایتھے بیٹھے آں، استاد جی، آ جاؤ، مکا لا نا کم۔ ایہہ کم تے بہت اچھا کرے گا یار۔ سیٹ کنے دا لگدا سارا؟ وجہ کی آ؟ 4-5 لکھ روپے۔ ہاں؟ اوہدی وجہ کی؟ سیٹ تے لگا لگایا وا۔ مسئلہ کی اے تیرا؟ بھاجی، اپنا کم کرنا۔ ہیں؟ اپنا۔ ایہہ کیہنے کہیا تینوں؟ میں کہن ڈیا واں۔ اپنا سیٹ اپ لان لگا؟ ہاں، ہاں، مٹھے مک۔ نہیں۔ کم کر۔ کالو، معافی دے دے، لکھاں دا کم وا، تیرے کول نئیں چلنا۔ بچے تیرے گیم تے سوندے آ بلیڈ والے دی، توں آ سیٹ پاؤن لگا۔ کیوں نئیں چلنا یار؟ وجہ؟ نئیں کالو جی، پتہ کی گل آ؟ تھوڑا جیہا نا ایہہ سوچو کہ تسیں اک شو توں بعد تسیں اتنی طبیعت خراب کر لئی آ کہ تسیں ہن ایہہ سمجھن لگ پئے کہ استاد ہونی وی جیہڑے آ، جتی پوا دینی، ایہہ اوہ الفاظ۔ استاد ایہناں لوکاں دے دلاں دا جانی آ، استاد جگر جان آ۔ استاد نے ایہہ لوک بڑی مشکل نال اکٹھے کر کے تے اک بڑا خوبصورت فیملی، اک گھرانہ بنایا۔ بالکل۔ دبئی ریٹرن ٹکٹ میرا، جان دا وی تے آؤن دا وی۔ ہاں۔ کدوں تک؟ ہیں؟ جدوں تسیں کہہ دینا بھا جی۔ جدوں کہہ تا، ہاں۔ ایہہ گل تینوں لگدا کہ میں من لواں یا مٹھا من لوے یا اوہ من لوے؟ کالو، کدی سوچی وی نہ۔ پہلوں ایس گل دی تصدیق کر، ایہہ مٹھائی جیہڑی آ، ہاں۔ ایہدی اصل وجہ وچلی کہانی کی اے؟ جو اسیں سمجھ رہے اوہ وا؟ او یار، میں اینکر بن گیا واں۔ یار، انٹرنیشنل اینکر۔ میری گل سن، لیکن مٹھیائی کیوں لیایا؟ اک واری پھیرا وی لوا، نالے دس کی چکر اے۔ لو جی، میں بن گیا جناب اینکر تے میں ای رہنا اینکر ہن۔ ہاں، مینوں ٹھیک آ۔ توں کاہتوں رہنا وا؟ ایہہ میں یار، ایہہ محبتاں، کمنٹ پڑھ، 3000، 6000 کمنٹ آیا پیا وا میرا۔ تے 6000 کمنٹ دا مطلب ایہہ وا کہ توں ایہہ سمجھ لویں کہ ہن استاد وی پچھے مٹی تے سارے اسیں وی مٹی۔ گول برفی۔ اک منٹ گل سنو، دوجی دے۔ او نرم جیہی دے کوئی۔ کیوں؟ آہو ٹھیک اے، نرم ایہنے کھادی سی۔ ایہدے شیرا بھر کے نا گھر جا کے نیانیاں نوں وی کھوائیں تے آپ وی کھائیں۔ تے پنڈ فون کر دے کہ مٹھیائی آ گئی کھلی، آ جاؤ۔ اینا ہوچھا ہو گیا یار توں۔ او میں تاں بھائی مٹھیائی کھاندا ای گھٹ واں۔ تاں فیر تے کہی جانا ہور دے، ہور دے، کی دے دیواں تینوں؟ رکھ دے وچ، توں تھوڑا ہوچھا ہویا واں۔ کل توں بچے سسرال بھیجنے ہون نا، توں گیڑے نال 11 وجے بلاؤنا واں بھئی ساڈے گھر مریض آ۔ مڑ کے مریض جیہا بنا کے بچے نوں، جدوں اہم جاندا توں کہندا سوہرے لا دینا ذرا جی بس۔ سول ہسپتال دی بیک سائیڈ تے ای رہندے آ، اوتھے لتھ جاندے۔ نئیں مٹھا جی، تسیں گھٹ مٹھیائی کھاندے او نا۔ اچھا، یعنی کہ میں ہن انیلسس اے کڈھیا، مٹھیائی پتہ کاہدی لے کے آیا؟ کہ جیہڑا ایہدا پچھلا شو نئیں گیا، ہاں جی۔ اوہ بڑا کتے اچھا چلا گیا تے پبلک نے کمنٹ وی اچھے کیتے تے اوہ ایہدے دماغ تے چڑھ گئے۔ ہاں جی۔ لیکن فیصل صاحب، ایہدے مطلب ایہہ نئیں ہیگا کہ اوہ کمنٹس کرن والے جیہڑے اوہناں نے پیار کیتا وا تے ہن تسیں اینا کوئی سیٹ کنے دا آئے گا، فری دی گڈی کیہڑی آئے گی؟ آرکیٹیکٹ واقف ہے تیرا، آرکیٹیکٹ؟ کی گل اے، تابوت بناؤنا؟ کوٹھی دا نقشہ دینا اوہنوں۔ کیہڑی کوٹھی؟ او کالو، تیری کندھ نا ستی تے لکھ کے لائی یا ڈھول گانا منع اے بھئی، پاسا لائی دی کندھ تیری۔ توں اوتھے آرکیٹیکٹ کوٹھی۔ نئیں، اوہ ڈیزرو کردا کالو۔ بھائی، کی ہو گیا یار؟ کوئی مینوں دس، کوئی چنگا ایتھوں اپنے ایریے چ کوئی اچھا ٹون، سیکیورٹی ہووے۔ اچھا، اچھا۔ گراسی ہووے سارا۔ گریننیس ہووے ہر پاسے۔ کی مننا اوتھے؟ اوہ پرائم سٹی آ جا۔ کتھے؟ اوہ جتھے میں لیا۔ اوہ اوئے فیصل۔ آہستہ آہستہ نا اوتھے آبادی اکٹھی کر لے۔ ایہہ جیہڑا خدا دی قسم، بڑا ای سکون ای۔ سکون ای اے، ایہناں توں علاوہ گھر کوئی نئیں اوتھے۔ سکون ای سکون، اوتھے آ جا۔ اچھا، کالو نے نا اپنی کندھ تے اوہ کنڈیاں والی تاراں بھلا کاہتوں لوائیاں؟ کہندا ڈیلی کوئی صدقہ سٹ جاندا سی بھائی۔ جیہڑی کالونی دی ایہہ گل کر رہے نا، اوتھے تاں تے سیکیورٹی گارڈ ڈریا رہندا کہ خبرے کون وی رہندے۔ یار، اوتھے کجھ ہووے نہ ہووے، سکون آ۔ سکون بڑا ای اوتھے۔ جدوں ہونا ای توں کلومیٹراں دے حساب نال کلا ای۔ فرید بھائی، چپس رول ہونی اے۔ کیہڑی، جیہڑی بچے وی کھاندے آ؟ نئیں، نئیں، نئیں۔ آلو والی؟ نئیں، اوہ پتھر رول ہونا کوٹھی تے میں، جیہڑا سردیاں چ گرم ہو جاندا تے گرمیاں چ ٹھنڈا ہو جاندا۔ اوئے ہوئے۔ ناظرین، تسیں میرے نال رہنا وا۔ میں لاؤن لگا اپنا سارا سیٹ اپ۔ جنگو ماحول اے، کالو آفیشل۔ اوہ۔ کیوں جی؟ ہیں؟ استاد جی، جدوں شارٹ ویڈیو تے 7000 ملین آ جانے آ۔ ہیں، کنے؟ 7000 ملین۔ آ جاندے، آ جاندے۔ شارٹ تے ایں کر کے میں آیا کرنا، بس ایں کر کے۔ ایں کریا کرنا میرے لائک۔ کیوں جی؟ محبت کردی اے عوام، فرید صاحب۔ صحیح۔ نئیں، لیکن استاد دے بارے چ تاں نہ کجھ کہیا یار، ایہہ نا۔ استاد جی دی وجہ توں محبت کردے۔ توں اپنا ای سدھا ہویا کہ اک شو وج گیا فرید صاحب، کیسا ایہدا؟ نہ کر مان کالو، مان نہ کر۔ ایہہ جیہڑا بندہ نہ کر مان توں اینکریاں دا۔ ہائے ہائے۔ رب بے اینکرا کر ماردا ای۔ ٹھیک اے۔ رب بے مائیک کر ماردا ای۔ مہنگی کاٹن جیہڑی اے پورے پاکستان چ مہنگی۔ کی تایا دفناؤنا، کتے لاش آ گئی؟ میں پایا کرنی۔ توں لٹھا لے فیر، بلکہ چٹا لے کے رکھ دے ہنے ای۔ توں بلکہ صرف روں لے ناساں والی، باقی لوکاں نے آپے فری پا دینا وا۔ کیوں جی؟ ناظرین، I love you, اللہ دی قسم اے۔ تسیں اینی محبت دتی آ، میں اج لگتا ہے میں ہواؤں میں، اتنی خوشی ملی ہے۔ آہا، کیا کہنے۔ ناظرین، تہاڈی محبت۔ ہواؤں میں، کیا بات ہے۔ اوہ نواں ٹک ٹاک نہیں آیا فلٹر والا، اڑتی پھروں مست گگن، اوہ لگن ڈیا۔ میں بہت خوش آں اج۔ ایہہ ہو رہے میرے توں جیلس۔ ہائے ہائے۔ ایہناں نوں ایہہ نہیں پتا، آؤن والے جنے وی ٹی ٹائم آ، جنے وی، اوہناں دا میں اینکر آں، پتا تینوں؟ نہیں۔ استاد نوں میں مطالبہ کرتا تنخواہ دا، پتا لگا تینوں؟ استاد نوں مطالبہ؟ ہاں، میں کسے بہانے نال چھڈنا فرید۔ ہاں۔ ہن مینوں جنی وی دے رہے آ، ہاں، اوہ توں میں 25% میں کہیا جی ہور ودھاؤ۔ یعنی کہ 1600 کرانا چاہندا ہوں۔ تے نہ ودھائی، اوہ آپشن ہو جانا اپنے کول۔ کی ہویا؟ اوہ نہ ودھائی تے اپنے کول آپشن ہو جانا۔ وی میں چھڈن لگا۔ چھڈن دا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہدا مطلب کہ توں بنائیں گا چینل؟ صاحب۔ چینل بنان دی سوچن۔ تسیں تے کنی تنخواہ لینی، میرے کن چ دس دیو۔ کن چ دس دینا، میں نہیں کردا۔ 1.5 لکھ روپیہ۔ لے، سانوں نہیں پتا لگا وی تسیں 1.5 لکھ لین ڈئے۔ 2 کو مہینے کر لا ہور۔ ناظرین، اج میری انگل آ گئی لوم چ۔ آ لو۔ اینے ایہہ منافق ہیں، اینے جیلس ہوندے آ میرے توں، ہیں۔ ہاں۔ اینے کچھ جا کے اوتھے میرے تے کچھ کرتا، ہانڈی چڑھاؤن نوں پھرن ڈیا میرے خلاف۔ ایہہ کوئی تک بندا اے ایہدا؟ تویت کراندا پھردا۔ تویت، بابیاں نوں فون، ہر اک بابے دا سٹیٹس لائی جاندا جی میں تہاڈا مرید آں۔ آ میں اج صبح ای انگل آ گئی بھائی فیصل۔ اوئے، انگل ایویں نہیں آئی ہیگی، تیری مشین کتے بھکھی تریہائی مشین آ، اوہ ڈیلی تیری کوئی نہ کوئی شے لے جاندی آ۔ تسیں اس مشین دا کوئی علاج کرا، اوہ مشین ویسے ای اوہنوں ڈوئی وجی آ۔ ہاں، تیرے توں سچی مچی سڑدے آ تیرے توں۔ بھائی فیصل، تسیں یقین مننا، ایہہ 1.5 مہینہ ہو گیا، بندہ پورا نہیں ایتھے آؤن ڈیا۔ جینوئن گل۔ ایہنوں دسیں، جدوں وی آ، کدی ایتھے پٹی، کدی ایتھے پٹی، کدی لوم چ آ گیا۔ اوہ لوم پتا نہیں ڈیلی برش کر کے تے پچھے پھرن ڈئی اے وی میں کالو کھانا وا۔ حق، ہاں، یقین من یار، اوہنوں پتا کیچپ دی پوڑی جیب چ پائی لوم نے، وی میں کالو توں لاہ لاہ کھانی اے۔ آہو، اللہ معافی دے، تے ایہدے والی مشین جیہڑی لوم ہیگی، اوہ تے ہر سال بندہ وی لیندی۔ تھوڑا تھوڑا کر کے لے۔ تھوڑا تھوڑا کر کے لین اور جتھے سٹل، اوئے، اک منٹ صبر اوئے۔ جتھے سٹل بھجدا ہوندا نا لوم دا، اوتھے تے بوٹیاں بھجن ڈئیاں ایہناں کر کے، جیہڑی اوہنوں کھادیاں۔ ہاں۔ ایہنوں کھا کے لوم سگرٹ وی لاؤندی آ۔ کالو جدوں چھٹی کر جاندا، لوم دنداں چ تیلی مارن ڈئی ہوندی۔ ہاں، اوتھے کپڑا وی بندا، اک سائیڈ تے کھل وی بنن ڈئی۔ وٹے نوں کسے نے پچھیا نا، توں گول کیوں ہویا؟ کہندا، ساٹے کھا کھا کر۔ کی؟ ساٹے، اوہ کی کہندے اوہنوں؟ ٹھڈے۔ ہاں، توں گول کیوں ہویا؟ ایہدی لوم نوں کسے نے پچھیا نہیں، فل کیوں ہوئی؟ کہ تھوڑا تھوڑا کالو کھا کے۔ ایہہ حق محنت دی کمائی آ، مٹھا جی۔ حق محنت دی کمائی آ۔ ٹھیک اے نا؟ ایہہ چھٹی کر لینا تاں مشین جیہڑی ڈھڈ تے ہتھ پھیرن ڈئی، اج بھکھ لگی، کالو نہیں آیا۔ کالو کم تے گیا وا، لوم سگرٹ لا کے بہہ گئی۔ ایہہ جدن چھٹی کرے، لوم فون کردے آ، فیر میں اج آنڈا ٹکی بنا لواں۔ بس کر دے، آنڈا ٹکی بنا لواں۔ بس کر دے۔ ایہدی نا تھوڑی جیہی انگلی کھا کے نا تے لوم بعد چ کہن ڈئی، چل ہن چاہ بنا۔ کالو گیا نہیں کم تے، لوم سلانی تے بیٹھی۔ اک دن بھائی انگل آئی انج کر کے، لوم نے باہر ماری چا کے، کہندی، کی گل اے، ہتھ نہیں دھوتے؟ کھٹا کھٹا ذائقہ آؤن۔ باہمن جا کے کہن ڈئی لوم نوں، امی، تیری روٹی آ گئی اے۔ ناظرین، ایہہ تے مارن ڈئے آ چولاں، ٹھیک آ، میں تے ایہہ کہواں گا۔ مینوں دکھ فرید صاحب اک گل دا وا، تینوں چاہیے 3 کلو کلاکند لے کے آؤنا۔ ایہناں فکاں توں۔ چپ اے۔ پڑھ۔ چپ، چپ۔ میرے نال تھوڑا جیہا نا تمیز نال یار۔ او تمیز نال ٹھہر جا، ڈاکٹراں جواب دے دتا وا۔ ہیں، گردے چ پہاڑ آ تیرے۔ پتھری۔ ہیں؟ پتھری ہوندی آ، پہاڑ مطلب گردہ وا کہ کی؟ کہ دھنی دی ڈکیتی ہو گئی، کہ دھنی کڈھ کے لے گیا تیری۔ تیرا تینوں ایڈا پریشان آ۔ ٹھہر جا کرو مٹھا جی، تہانوں وی چاہیدا سیگا کہ تسیں میرے واسطے ڈھول لے کے آؤندے باہر۔ اوئے ٹھہر جا، تیرا عرس وا۔ یار جو وی آ یار، ایہہ منافقت آ، ایہہ منافقت اے، تسیں اینڈ والے لیول تے گئے ہوئے آ۔ یار، کون آ؟ توں کی ڈھول کاہتوں لیاویں؟ جیل چوں رہا ہویا توں؟ جیل چ، چپ اے۔ اللہ، وی تیرے لئی ڈھول لیاواں، دھمال سکی اے کتے؟ تیرا حق بندا سی کلے والی میری پگ لے کے آؤندا، کاٹن دا سوٹ لے کے آؤندا، کھیڑی جتی لے کے آؤندا، ٹھیک آ؟ توں کبڈی دا مہمان خصوصی ایں، میں تیرے لئی اینا کچھ لے کے آواں؟ اینی منا دانش صاحب، اوئے ہوئے ہوئے۔ توں بھرا واں کالو۔ کاہدا بھرا واں یار؟ تینوں چاہیدا سیگا ایتھے میرے آؤن توں پہلے ناچا ٹاپا کراؤندا ہیں، ایں کر کے ذرا اچھے تے کاپیاں ماردا، ایں گیٹ ونگا کر دیندا اوتھوں۔ میرے ذہن چ سب کچھ، میں ایہہ جشن کرنا سی، لیکن توں بول پیا ہن۔ میں سب کچھ سوچیا سی۔ کدوں کرنا سی یار؟ اج کل دے وچ ای کرنا سی۔ تیرا شو وجیا، میرے توں ودھ خوشی کیہنوں آ؟ میں کاپیاں منگائیاں، گھنگرواں۔ ہاں جی، ہاں جی۔ میں پورا نظام سی۔ کاپیاں منگائیاں، گھر نیانیاں دی میتھ دی کاپی مکی، پتا؟ سکولوں چھتر پین ڈئے نیانیاں نوں۔ اوہ پین دے، لیکن تیری خوشی مینوں چڑھی سی۔ میں کہیا میرے تیری خوشی چڑھی سی۔ ایں نہ کرو تسیں وچے ای آ۔ کی، میں کی کیتا؟ تسیں منافقت دے ہیڈ ماسٹر ہوئے ایہناں دے اتے، پتا تہانوں؟ کی، میں کی کرنا؟ کی کرنا سیگا؟ تہانوں دسنا پینا وا۔ تسیں ایس فیلڈ چوں لنگھ کے نئیں گئے؟ تسیں ایس جگہ توں لنگھ کے نئیں گئے؟ تہاڈا حق بندا سی میرے لئی اوتھوں جاندے، اچھا جیہا ہار لیاؤندے، مالا لیاؤندے، ہیں؟ پورے بھار نال۔ اک کلائنٹ والا بندہ آؤندا ایتھے۔ آہو، ایہہ کلائنٹ والا بندہ آؤندا، میں اوتھوں آؤندا، تسیں ایتھے پورے بھار نال ایں ایں گھما کے سلامی دیندے مینوں، ڈنڈا جیہا۔ لیکن یار، کالو نے شو بہت اچھا کیتا، کالو لئی میں کلیپ۔ I appreciate یار۔ نئیں، اوہ تاں ساریاں نے کہیا۔ لیکن اک گل ہور وی۔ کی ہور وی؟ لیکن اسیں آپ بڑے شو کیتے، لیکن ساڈا نئیں اینا دماغ خراب ہویا۔ یار، الحمدللہ، بھاویں فیصل تسیں ہٹ شو دتے، فرید نے، میں ماشاءاللہ۔ نئیں، نئیں، میں تے بڑا اک ادنا جیہا واں، تسیں سارے ای ماشاءاللہ۔ چلو فیر تسیں پر کرا دیو، اسیں تناں نے ایڈے ہٹ شو دتے آ۔ میں اوہی کہنا، میں آپ مندا یار، اس چیز نوں میں مندا۔ اچھا، نئیں، اسیں اج جدوں آئے نیں بھائی ہوریں، کداں ایہناں نے آن کے باہر ٹیں ٹیں پاں پاں لایا سی۔ اور کچن چ وڑدیاں تہانوں پتہ ایہنے ایہہ گھما کے اوہ پتیلی جیہی ماری، اوہ کی کہندے اوہ، فرائی پین کی؟ Fry PAN, sauce pain. اک گل مینوں ایہدی بھیڑی لگی، جدوں ایہنے اندر موٹر سائیکل واڑی اے تے تہاڈے نال مخاطب ہو کے کہندا، "سنا فرید۔" ہاں۔ ایہہ میں نوٹ کیتی اودوں گل۔ تے اوہ تینوں کی کہواں؟ یار، کی کہواں تینوں؟ تینوں نئیں نا کہی دا ہوندا۔ کیوں نئیں کہی دا ہوندا؟ او یار کالو، توں کی پگ رکھ کے بیٹھا سر تے، تے پنچایت نبیڑن آیا۔ اوہو، تیرا اک شو وج گیا، بانگے درا لکھتی اے توں، کی بانگے درا لکھتی آ۔ کی ہویا؟ طبیعت ایڈی خراب ہو گئی، مکوآنے دے وچ ہلے تیکر شو پہنچیا وی نئیں، تیری طبیعت خراب ہو گئی اے۔ مکوآنے شو پہنچ گیا، میں تے گیا کچی ٹاکی لا کے اوتھے۔ کچی ٹاکی ہے۔ ضرورت توڑ دیتی ہے خودی اور بے نیازی کو۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں، بے نیازی کو۔ خودی کو ضرورت توڑ دیتی ہے خودی اور بے نیازی کو، نہ ہوتی کوئی مجبوری تو ہر بندہ خدا ہوتا۔ ہائے، ہائے، ہائے۔ او تیری ہلے طبیعت اینی کو خراب ہو گئی، تینوں ایہہ ضرورت ساڈی تے ساڈی تینوں ضرورت ہلے۔ صحیح گل۔ کیسا لگے جے میں تمہاری یہ بات کٹوا دیتا؟ یار، کاہدے توں کٹوا دیں گا؟ کیسا لگے تینوں؟ نئیں، توں استاد جی دیاں برابریاں کردا، توں استاد جی تک کداں پہنچے گا؟ ہیلو، کداں پہنچے گا؟ پہنچ جانا میں۔ چار منڈے لو، روڈ شو کرو، ہیں، اوہی منڈے دفتر بنا کے، شہر نوں بنا کے بہہ جاؤ۔ تے تنخواہاں کتھوں دئے گا؟ یار، ارننگ ہونی آ، اوتھوں پیسے دیاں گا میں۔ جے پیسے نہ آئے تاں فیر ایزی، ایزی والا میسج۔ آہو۔ یار کالو جی، پتہ کی گل، فیر وی اک واری سوچ لو، تسیں کافی نا زیادہ اوہ ایکسائٹڈ ہو رہے او۔ یار، میں مکوآنے لے جانا سارا نظام۔ جیہڑا ایہہ والا؟ ہاں جی۔ یار، استاد دبئی نئیں چلا، ایہہ مکوآنے لے کے چلے۔ یار، توبہ۔ مکوآنے لے جا کے تہانوں اوتھے کھلیاں بہاراں اے، شیشے کھلے ڈیرے تے بہہ کے شو کرنے آ۔ ہا ہا ہا، مزہ آ جانا جناب۔ اوتھے ای مولیاں پٹ پٹ کھائی جانیاں، آلو والے پروٹھے نال لسی، دہی۔ یار، ایہہ کداں تیرے نال کم کرن گے؟ توں سینئراں دی عزت ای نئیں کرن ڈیا، وڈے نیں دونوں ای۔ او یار، کی تہاڈی عزت کراں، دسو ہن، کی عزت کراں؟ ادب پہلا کرینا ہے محبت کے کرینوں میں۔ لیکن یار کالو، مینوں دکھ ہویا، لیکن بھائی، مینوں وی دکھ ہویا فیصل صاحب۔ تینوں کاہدا دکھ ہویا؟ مینوں وی دکھ ہویا وا۔ کی؟ منافقت دے اعلیٰ درجے تے ہوئے پئے آ تسیں۔ منافق تے توں آ۔ کی اے منافق میں؟ توں منافق ہیگا، ساریاں نوں توں کچھ سمجھدا ای نئیں پیا ہیگا۔ کوئی سمجھدا نئیں پیا۔ تیرا ہٹ شو ای نئیں کہ ہویا، تے ایہدا مطلب کہ اوہ کہ توں جو مرضی تیرا دل کرے کہہ لینا۔ تسیں وی ایداں ای کیتی اے ایتھے۔ میں کدوں کیتا؟ ہیں؟ چلو فیصل صاحب، تسیں گواہ نیں سارے، بدتمیزی۔ او یار، چپ کرا، میں پنڈوں بندے بلوا دینے ایہنوں۔ فیصل صاحب ایز اینکر بیٹھا وا، چلو کوئی گل نئیں۔ ایہہ تاں ویکھو میں بیٹھا کتھے آں۔ بیٹھا صحیح اے، توں ڈیزرو کردا، ٹھیک اے، اینی کو ماڑی موٹی کری جا، لیکن یار ادب رکھ نال ماڑا ماڑا۔ کنا کو ادب رکھاں؟ پیراں نوں سد لاں اوتھوں فون کر کے اپنیاں نوں؟ ہیں؟ گدی سمیت آ جان ایتھے اوہ۔ نئیں، میں اوہ نئیں گل۔ نئیں، عرس وی ایتھے کرا دیا کریے آ کے، لنگر وی چالو کرا دئیے، تینوں لانگر ای بنا دئیے، فیر سوچ میں۔ میں اپنی نئیں یار۔ یار توں اپنی گل نہ کر، تیری مہربانی آوے، توں گل ای نہ کر، تینوں ویسے ای اٹھا لینا میں، بندے دو مینوں۔ تینوں ویسے ای میں جتی بدلنی آ، توں اوتھے آکڑ آکڑ کے ودھ ودھ گلاں کرن ڈیا مٹھا جی۔ کرنا وی نئیں تیرے کول کم۔ تے فیر اٹھو، اللہ خیر کرے، ہنی چلدے شو جی، اٹھ جاؤ، کوئی نئیں۔ رینکنگ آن ڈئی اے شو دی۔ اوئے۔ مسئلہ ای کوئی نئیں۔ نہ کر یار کالو، اس رب دی ذات توں ڈری دا ہوندا وا۔ میرا شعر وی سن، کہندا، رستے سے نہ ہٹائیں ہم کو زمانے والے۔ ہاں۔ رکشے سے نہ۔ او رکشے، او کی ہو گیا تینوں؟ بھونڈاں دا حلیم ہوندا، کی ہو گیا تینوں؟ کالے بھونڈاں دا حلیم ہوندا، ٹھہر جا اک منٹ۔ کالے بھونڈاں دا حلیم، اوداں اوہ حلیم کھاندے جیہڑا یا تسیں ہور کوئی حلیم؟ اوئے ہوئے ہوئے۔ بھائی جان، ہن یار میرا شعر سنیں توں۔ یتیم باندر ہوندا، میں ایہہ کہن ڈیا جناب کہ نکل جاندی نا منہ چوں۔ فلو بنیا ہویا مینوں، اوہناں نے ایتھے کر تا۔ ہیں، دیکھ تاں سہی، رستے سے نہ ہٹائیں ہم کو زمانے والے۔ آہا، کالو جی، کالو جی، اوئے ہا ہا، واہ واہ۔ مٹھا جی۔ کالو جی۔ مٹھا جی۔ چیئرز۔ کیا بات ہے، کرسیاں۔ اگے۔ نہ ہٹائیں۔ رستے سے نہ ہٹائیں ہم کو زمانے والے، ہم وہ پتھر ہیں جو تعمیر میں کام آئیں۔ فرید جی دا غرور تکبر دیکھ کے اسیں شعر سناواں گے کہ اے فاختہ، توں کس شاخ پہ جا بیٹھی۔ یار، مٹھے یار۔ واہ، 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 کیا کہنے۔ اے فاختہ۔ کی چڑھ کے آیا ای۔ اے فاختہ، رکے کتھے؟ کتھے؟ کی راہ فاختہ نوں کی ہویا؟ کس شاخ پہ جا بیٹھی؟ یار، ایہہ اوہدے غرور تکبر توں آیا وا۔ ایہدے غرور توں آیا۔ غرور تکبر اوہدا تھوڑا جیہا بندا وا، کیونکہ اج تک یار، غرور تکبر فیصل صاحب اک وڈی شاہین دا وا ایہہ، شاہین۔ نہیں، نہیں، شاہین دا ہور وا بھا جی، شاہین دا ہور وا۔ اوہ شاہین آ یار۔ ہیلو، کر لو، میں جاواں؟ نہیں، نہیں، ایہہ کہ توں 10 منٹ دس، شاہین دا ہور وا، ایہہ فاختہ دا۔ اوہ شاہین دا وا۔ او بھائی نہیں، شاہین ہور وا۔ چٹانوں پہ بسیرا کر، ایہہ اوہ شاہین دا وا۔ اوئے اوہ نہیں۔ ایہہ فاختہ ہور اے۔ اے فاختہ، توں کس شاخ پہ جا بیٹھی۔ اچائی بلندی، غرور تکبر بھائی دی اکھ دا ہویا نا۔ اے فاختہ، توں کس شاخ پہ جا بیٹھی، پربت کو دیکھ ذرا اڈان کے پھر نہ چلے گے مسلسل۔ اے فاختہ، تیرا بیڑا غرق ہووے۔ اے فاختہ، ایہہ کی؟ ایہہ اک فاختہ بولی اے جناب۔ اے فاختہ، تیرے سنان والے تے لعنت۔ لیکن یار، اچھی گل اے یار، اپنے آپ نوں ذرا مینٹین رکھنا چاہیدا۔ سر، نہیں، میں ایتھے اک گل فیصل صاحب کراں گا، آڈھے نال فقیراں دے لان والا۔ اوئے ہوئے، آڈھے نال فقیراں دے لان والا۔ مودھے منہ ڈگدا اے، کدی بچدا نہیں۔ جھوٹا جنا وی چاتر چلاک ہووے، میرے رب دی نظر چ جچدا نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ تے نامعقول بہندے استاد بن بن۔ واہ، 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 فرید، کیا کہنے۔ نامعقول بہندے استاد بن بن، پتہ ذرا وی ہیرے تے کچ دا نہیں۔ کتے بھونکدے رہن ہزار سجن، آٹا کدی فقیر دا گھٹدا نہیں۔ واہ، واہ، واہ یار، بہت۔ کیا بات ہے فرید، بالکل موقع دی مناسبت۔ ہادی، شعر و شاعری چ کر لوں گا، شعر شور لکھ لینا اپنے۔ کون آ؟ حکمت the role کر لوں گا۔ ہیں؟ کر لوں۔ چلو جی فرید صاحب، آ شو توں بعد جتی پاؤ۔ ہیں؟ اوتھوں پھڑو 150 روپیہ، کیمرہ مین کول تیل پاؤ تے گھر جاؤ۔ بندے نال رابطہ ہو گیا، اوہنے کہیا جی کل نوں میں آ رہیا ہاں۔ میں عزت ایہہ جیہڑا توں میرے ول انگل کر کے شعر پڑھیا نا، ایہدا میں تینوں نظارہ دینا ای چودھری۔ اپنا کالو جی، اک ویسے ناظرین۔ فقیر دا آٹا، اوہنے فقیر دے آٹے دی کہندا، فقیر وی ایہہ تے آٹا مکایا ایہناں دے گھر۔ ایہدا مطلب ایہہ سی یار، ایہنے تینوں فقیر بنا۔ کیا کہنے۔ اوئے زباکیا۔ ویکھ لے۔ آٹا۔ اینکر ہو کے ویکھ لے یار، اوہ بدتمیزی کرن ڈیا میرے نال۔ اوئے، ڈھول چ کسٹرڈ بنایا ہوندا، میری گل سن لا۔ مینوں وی پتا، مینوں کہن ڈیا وا۔ توں کیہڑے کم لگا یار فیصل؟ لیکن یار، انسلٹ تے نہ کر۔ انسلٹ مینوں، اوہنوں کوئی سمجھا نا، اوہنوں کوئی دس، اوہنوں کہہ توں اینکر نوں کیوں گل کرن ڈیا؟ نہیں۔ توں اوتھے ایہہ کم تے نہ ہوندا ہے۔ نہ، نہ، نہ گل کر یار۔ یار، دس تاں سہی۔ ایہہ کسے دا دھی پت ٹر جانا، الٹی شروع ہو گئی اے۔ نہیں، ایہدی گل سن یار۔ یار، مینوں اس گل دا مزہ لیا۔ ڈھول چ کسٹرڈ۔ لے، ایہدے دیکھ۔ اک سائیڈ توں ڈھول پاڑیا وا، اوہ تھلے اوہ لوہے دا بنا کے نا، ہاں جی۔ اوہ تھلا لایا وا تے اوہدے چ کسٹرڈ بنا۔ ڈھول لجا کے تے برف تے رکھن ڈیا، کہندا کسٹرڈ ٹھنڈا رہوگا۔ یار بھائی فیصل، اینا ذہن نہیں کم کردا۔ برف دے آلے دوالے اینج ڈھول رکھیا، ڈھول وچ پیا وا، فیر چکیا تے فیر وجاؤن لگ پیا۔ چل، میرے کول مسٹیک ہو گئی۔ تسیں اوہنوں کہنا سی کہ یار توں کہنا سی، اینکر توں اے، توں کہنا وا اوہ تے۔ میں تہانوں اینکر جیہڑا ہوندا، اوہنے پروگرام نوں لگام پائی ہوندی آ۔ تسیں میری سنن نہیں دے، لگام میری کتھاں، تسیں سنن نہیں دے ہیگے۔ رون لگ پیا، رون۔ بہت اچھے یار، اپنا چینل بنا لینا میں، کالو آفیشل، اوہدے وچ اگر تسیں آنا چاہندے آ، دیکھو۔ اوئے میرے سوہنیا، سڑک توں ماڑا ماڑا اچا تہاڈا مکان آ، اوہدی چھت جیہڑی نا انج سڑک توں 1 فٹ اچا۔ دانش صاحب من لیا۔ سیٹ اپ لانا توں، تینوں پتہ کروڑاں روپیاں دا کم آ۔ دانش صاحب من لیا، کنی دیر ہو گئی صاحب نال؟ بڑی دیر ہو گئی، شکر اللہ دا۔ ہجے وی بارش ماڑی جیہی ایں کر کے کਣੀ لنگھدی کسے محلے چ، تیری گڈی بند ہو جاندی، پتہ تینوں؟ ہیں، ڈرمی بھردی کسے دے گھر چ گڈی ایہدی بند ہو جاندی۔ کیوں؟ پانی چوندا نا اوہدے چوں۔ ہیں، میں نا آ تیری گڈی چینج کراؤں، تینوں میں ایسا ون ٹو فائیو لے کے دوں جناب، توں ساری زندگی یاد کروں گا۔ ہجے وی آپشن ہیگا وا۔ لیکن جو وی اے، اوہنے گل ماڑی کیتی کہ فقیر دے گھر۔ او بھا جی، اوہ فقیر۔ اچھا، بندہ گل نال مر جاندا وا۔ اللہ، غیرت مند ہوندا تے توں تے مرے، تینوں چور مار گولیاں کھا لے۔ شریکیاں دے ہتھوں ٹارزن مریا ہوندا، تینوں پتہ وا اس گل دا۔ توں اوہنوں سمجھاؤنا سی کہ گل نہیں کرنی۔ میں کرے، توں لگام پا پروگرام چ۔ ہاں۔ اے میری گل ٹانگے تے شو ہو رہیا اے۔ پچھے بیٹھا کیمرہ مین ٹانگے تے۔ میری گل سن۔ بہت اچھے۔ لبابیا، میں اوہنوں، میں اک گل کیتی کہ بے ادباں مقصود نہ حاصل۔ مینوں لا کے نہیں کرنی، میں تینوں کہہ تا ای، یقین کر لا۔ میں لپیٹا ایسا پاؤنا فرید صاحب، تیری یادداشت چلے جانی، فیر جو ایں کردا پھروں اوتھے بیٹھا۔ کالو جی، میں اک ویسے چھوٹی جیہی گل دساں، ایہہ لوک جیہڑے بیٹھے نیں نا، مٹھا پوریا جیہدا نام آ، فیصل رامے، دانش عباس، تے اسیں تے چلو میں فرید صاحب۔ میں گل پوری، اوئے گل، گل پوری سن، گل سن کے، بھا جی، گل سن۔ اوئے، اوہ اینکر آ یار، اوہنوں چاہیدا۔ اج توں اسیں 7-8 سال پچھے جائیے نا، تے اسیں جیہڑے اسیں سکور کر کے آئے آں، محنت کر کے آئے آں نا، اسیں لوکاں دے کمنٹس وی سننے، ویکھنے وی آں کہ لوک کہندے جی فلانا جیہڑا وا وہ پھیکا ہے، فلانا مٹھا ہے، فلانے نے کو یہ طبیعت خراب ہو گئی، یہ ہے، وہ ہے۔ تہانوں سچی گل دسیے کہ تسیں تے نہیں نا جاندے کوئی وی، کہ تہانوں وی نہیں پتا کہ جداں جداں اسیں سروائیو کیتا یا جس طرح استاد نے سانوں ٹوریا، اسیں چلے۔ جی، سمجھدا۔ تسیں ایداں آ کے اک منٹ دے وچ نا کسے نوں وی مٹی کردے ہو نا، تے اگلے دے دل تے وجدی اے۔ میں سمجھدا۔ توں مینوں کہہ رہیا واں کہ توں فارغ واں تے مٹھا وی فارغ آ، تے اوہنوں وی کہہ رہیا میں مکوآں نے سیٹ لا لاں گا، استاد جیاں دے کولوں ایہہ کر لاں۔ ایہنوں اسیں، ہم نے گلشن کے تحفظ کی قسم میں پانی پی تھوڑا سا، میں جانا چاہیے۔ او پانی پی لے، پتھری باہر آن ڈئی آ، توں گل تاں سن۔ گلشن کے تحفظ۔ ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے۔ گھر دا بوہا اینج چک کے لاہندا گنڈی توں۔ لیکن تے تحفظ سانوں دسن ڈیا توں۔ ایں چک کے نا تھلیوں سبل پا کے فیر کنڈا لگدا اوہدا۔ اوہدے بہرے نہیں صحیح ہون دے تیتھوں۔ اوہ اک ساڈی اک مسئلہ ہو سکدا وا کہ نہیں اینے پیسے ہے، اوہدے چ ایہہ نہیں کہہ سکدا کہ میں عزت دار نہیں ہیگا۔ لیکن یار، تسیں ویکھو، اوہدا شو ہٹ ہویا، مالک نے اوہنوں عزت دتی، توں کہن ڈیا بے ادبا مقصود نہ۔ میری گل سن یار، میری ہن گل سن۔ فقیر تینوں کہی جان ڈیا، کدے کچھ کہی جان ڈیا، توں شو نوں لگام پا یار۔ او جموسیا، اک منٹ جموسیا۔ شو نوں لگام پاوے، شو کتے دندیاں پٹن ڈیا وی شو پنی نوں پے گیا بھا جی۔ اینی لگام نہ پا، شو نوں پورا ساز پا، اوہ عینک وی پا لیدر دی۔ اوہنوں عزت ملی اے یار، عزت ملی۔ مٹھا جی، اک منٹ گل سنو۔ آپاں 2019 دے وچ استاد کول آئے، آٹے والا شو کیتا آپاں۔ غلطی ہو گئی بھا جی، غلطی ہو گئی۔ ہور دس۔ ہیلو جی۔ میری گل سن، کالو بادشاہ، کالو۔ اس بندے نے وی میسج کریا، کالو کیا حال چال ہے، ٹھیک ہو؟ ہیں؟ یار، سال نے مینوں جتی پواتی اے، ہیں؟ مینوں عیدی the message کردا، کدوں آواں؟ فیر میں رکھنا نہیں ایہنوں۔ ایہدے کول آپشن آ۔ میں تیرے کول رہنا نہیں، ایویں اینے کو ہفتہ۔ فرید صاحب، ساڈی وی سٹرگل آ۔ ہاں۔ ایہہ گل نہ کرو۔ تے توں اوہنوں فقیر کہن ڈیا کتے، بے ادب کہی جان ڈیا۔ توں اینکر اے، شو نوں لگام پا۔ او مینٹل سائیکل۔ ایسیاں تقریراں کری جاندا توں کی۔ یار، صحیح کہہ رہیا، شو نوں لگام، اپنی گرفت رکھ اتے۔ گرفت دے وچ تینوں میں کہیا گرفت مضبوط کر۔ او شو عوام تے چڑھ گیا وی لگام پاوے اوہنوں۔ فرید صاحب، ساڈی وی محنت آ، ایہہ گل نہیں اے۔ توں مینوں ایہہ دس کہ اوہ جیہڑا یار مہنگا جیہا کتا ہوندا نکا جیہا، پارک چ لے کے بندہ۔ میں لے دینا تینوں 35,000 روپے دا۔ بلکہ توں پہلاں میرا کتا سے لے کے آؤں گا۔ 35,000 دا کتا تے 10,000 دی مشین۔ چاہیدی تے دس۔ نہیں، نہیں یار، میں اوہ بکریاں ویچ دینیاں جیہڑیاں، جیہڑی دیہاڑے تے پال لیندے آ لوک۔ لگژری لائف ہو گئی بھا جی۔ ہاں۔ عوام نے مینوں نظام کرتا وا، اللہ دا شکر آ، اپنا کم شروع کردے آں، کالو آفیشل۔ اوئے آ ویکھ، اوئے آ ویکھ، جان چھڈ دے اوئے، میرا سر نہ کھا، میرا سر نہ کھا، بس کر، بس کر، بس کر۔ انکل ٹھرکم۔ تے کالو، آہ شرٹاں دا کی کریں گا یار، جیہڑیاں پرانیاں شرٹاں؟ پرانیاں۔ فرید، اتھوں یار بانہہ وی گھٹ دے یار۔ چلو۔ میں گھٹدا۔ میری سن گل، توں شو کیتا نا، استاد جی دے اینزائٹی والی دوائیاں توں شروع کر لے۔ سلاد وی شروع کر، ہیں، ڈائٹنگ وی شروع کر لے فیر نال ای۔ تے دبئی وی ایس ویلے استاد دے ویزے توں چل جی۔ ہور سنا مٹھے، گھر بار ٹھیک؟ یار، اسیں نا ایہناں نوں خوش کرن لئی نا تیری وی خدمت کر سکدے۔ جے ایہہ راضی ہو جان نا، جنے ویکھن والے نیں، اسیں کچھ وی کر سکدے۔ با خدا، میں صحیح کہہ رہیا۔ فرید بھائی، نالے کالو صاحب، ایدھر میری سن لے گل۔ کالو، ایدھر دھیان کر، اینکر کیہڑا ڈیلا ادھر اینک پائی جان ڈیا، میرا دیکھ۔ ہاں، کی اے؟ گل جیہڑا کر دیکھی دا، بھن فیصل نوں توں نہیں کہنا۔ ہاں، بدتمیزی نہ کریں۔ تسیں کہنا، ادب کرنا۔ چل، جے کہندے نہیں کہ توں ای کہی۔ نہیں، پتا کی گل؟ میں نہیں، میری جان دے ٹوٹیا۔ کہندا پاپا۔ پاپا جی۔ پاپا۔ میرے پیارے۔ اک گل ذہن چ رکھنی۔ ہیں، ایہہ توں اتے ہن کچھ نہیں ہیگا۔ دادے دا کلیم نہیں لے سکدا، ابے نوں تاں منا لو میں کسے طریقے۔ نہیں، صحیح گل۔ یار، گل بہت نہیں۔ اگر ادب ادب دی گل کردے ہو نا تسیں، کسے نال اک انگل کرنی تے تن تہاڈے ول آنیاں نیں۔ نہیں، نہیں، انگوٹھا وڈھیا وا۔ Give and take. گل سنی دی آ وی انگوٹھا کدھر گیا، باقی تن کیوں آ؟ دو ادھر جا رہے، ایڈ کر لو۔ ایہہ دیکھو، تہاڈے کیتی انگل، میرا انگوٹھا وی میرے لئی آ۔ تیرے والا نال تن انگلاں وی آ۔ ایہہ تے چار بندیاں، اک کھا گئے انگل۔ یار، تسیں ادب کرنا تے ادب کرا لینا۔ یار، کسے نوں انگل کرنی نہیں چاہیدی بھائی فیصل، اوہنے انگل ویکھو لوم ول کیتی سی۔ ایہہ تاں کم کردے آں ای نا۔ ہاں، کم ای ہوندا وا۔ سب توں نا وڈی LCD کیہڑی آ؟ وڈی جیہڑی دنیا دے اینڈ آ۔ اوہ جیہڑی میچاں تے لگی ہوندی اوہ۔ پروجیکٹر ہوندا، پروجیکٹر۔ پروجیکٹر۔ اوہ لوانی گھر۔ کی گل؟ ملک دے حالات دسنے۔ اوہ ادھی ایہناں ول ہونی۔ ادھی مساج۔ ادھی توں وی گھٹ، صرف اک بارڈر جتھے بٹن نہیں ہوندے، اوہ اینا ہلاؤنا، باقی لوکاں ہلاؤنا۔ باقی ہمسائے تے ہمسائے چینل بدلن گے، دیکھیں نہیں۔ اوئے دانش کی ہوندا؟ دانش بھائی گئی۔ تینوں بڑا برداشت کرن ڈیا میں، کی گل آ؟ میری گل سن، ایہناں دے نال جداں مرضی حساب آ، ایدھر گجر بادشاہ وا، میں منٹ چ تینوں پرو کے رکھ دینا۔ نہیں، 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 یہ ہم نے بات کر رہا۔ ہاں جی۔ اوہناں نے محبت کیتی نا۔ بھا جی، اوہناں نے، میری گل سنو نا، وہ سرِ تسلیم خم ہے جو مزاجِ یار میں آئے۔ ہائے ہائے۔ یہ لوگ اگر کہیں ایسے تو کوئی بات نہیں یار، یہ لوگ اس کو بھی اگر عزت کرنے کا بولیں گے، ہم کریں گے، لیکن یہ دیکھیں، یہ دیکھیں، بدتمیزی ہم برداشت نہیں لیکن جو وی ہے یار، تینوں تسنیم کہن ڈیا یار۔ چلو۔ فقیر کہن ڈیا۔ تسنیم کہہ۔ او نہیں یار۔ اوئے، مٹی کھان والا سوہرا ہوندا۔ توں کیہڑے کم لگا وا یار؟ اوہنوں، مینوں وی پتا وا، بولا وا، ایدھروں میرا کن لتھ گیا وا۔ ریشہ چ آؤندے آ میرے کن چوں۔ تیرا کم از کم ایکشن لینا تے بندا نا۔ ایہہ میرے ایکشن دے پچھے کوئی غلط قدم نہ چایا کریں، کوئی خودکشی۔ میرا دکھ لے کے توں چھت توں چھال مار دیویں، تیرا پٹاکا پے جاوے۔ اوہ ایہدا پٹاکا نہیں پینا، ایہدا کھلارا پینا، کھلارا پورے شہر چ۔ تینوں میں کہیا نا، میری گل سن، شو نوں باگاں پا لے۔ آ لے باگاں پا لے۔ باگاں پا لا، شو اڈ گیا کتے، نھیری چ اڈ گیا، شاپراں چ پھرن ڈیا شو، شاپراں چ لبھن ڈیا تینوں۔ عزت کر ایتھوں۔ او چپ کر، عزت، ٹھہر جا اک منٹ، عزت کر، کی عزت کراں تیری میں؟ 10، 14 نکات سناواں تینوں؟ پاکستان دی پوری ہسٹری، جنیاں قربانیاں ہوئیاں، ساریاں سناواں تینوں میں؟ یار، تمیز تھوڑی جہی۔ تمیز کی تمیز کراں، تہاڈیاں سنن ڈیا یار اودوں دیاں۔ تہانوں میں کہن ڈیا، میں اینکر آں، ورلڈ فیمس اینکر آں۔ اگلے شو سارے میں کرنے آ۔ فیر آنو، اوہنوں کتھے آ، سراج کتھے آ؟ اوہ بیٹھا وا۔ سراج، لائٹاں لوٹاں ہو گیا، بیٹھا ہویا وے۔ میں خورے کہ حسنین بیٹھا یار۔ چلو۔ سراج، ایہناں نوں نا، جدوں شو ختم ہوندا، لائٹاں لوٹاں بند کر کے ایہناں نوں باہر کڈھ دے، حساب دس دیندے حاضریاں، کتنیاں حاضریاں تیریاں فرید؟ ہائے، ہائے، ہائے۔ اوئے۔ ہائے، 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 کہ پیر سوں گیا تیرا؟ یار، توبہ۔ یار، مینوں شعر یاد آ گیا کہ اس راہِ محبت میں کب تم نکلو گے بے دم؟ ہائے ہائے۔ آج تم اس طرح کر رہے ہو، کل تم کس طرح کرو گے؟ واہ۔ لعنت تیرے شعر تے۔ ایہہ غرور تے سیگا۔ توں صرف ایہہ ویکھ، کڈا گھٹیا کریکٹر تینوں، کڈا گھٹیا پینٹ کرن ڈیا۔ میدے چ باندر سوایا ہوندا، مینوں پتا وا کیہڑے کم لگا توں۔ اوہنوں سمجھا نا یار۔ تینوں پتا ہی نہیں اوہنے کہیا کی۔ کہیا کی؟ آج تم اس طرح، کل، اللہ خدا نہ یار، میں کی کہنا چاہ رہیا؟ میں کافر قرار دے دتا وا۔ ہاں یار۔ نہیں مٹھے، غلط کر ٹو مچ یار۔ اوئے، باگاں پا لے شو نوں اوئے۔ او باگاں پا لینا وا، ٹومبا آیا بڈھی دے گھروں۔ ہیں؟ اوہدی نتھ لیا وا جیہڑی ولیمے تے پا کے پھرن ڈئی سی، اوہ پا لاں لیا کے؟ ٹھہر جا یار اک منٹ، کی اوہ پا لواں لیا کے؟ ہاں، توں دس۔ کی فرق پے؟ اوہدے نال فرق پے جاؤگا؟ یار، تسیں تاں حد ہو گئی، تسیں ویسے ہی بوندل گئے۔ بوندل کی گئے؟ اسیں کہہ رہے کہ تھوڑا جیہا اس نوں، اوہ جن رشتوں کی خاطر۔ ہائے، ہائے۔ اوئے، تیرے رشتیاں دے متعلق خاندان تک چلا گیا۔ او یار، نہیں فیصل۔ خاندان تک چلا گیا۔ اوئے، تیری غیرت کتھے؟ جا سکدا، اوہدے کول رکشے the driver واقف ہونا، میں چلا گیا ہونا۔ تیری غیرت کتھے ستی؟ دب کے مر جا۔ پتا کی گل آ، تہاڈی میں گل مننا واں، تسیں ایہناں نے، میں ہسدے میریاں گلاں تے، میں مننا واں، تسیں میرے وڈے آ، تسیں میرے سینئر آ، لیکن اپنا نا کم کم لبھو کتے ہور۔ صحیح اے، کتے ہور کم لبھ لو۔ میں کوئی چار منڈے لیا کے تے بہا کے۔ یہ وقت ڈھونڈ کے لایا ہے پتھروں کا عروج۔ ہائے، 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 ہائے۔ یہ وقت ڈھونڈ کے لایا ہے پتھروں کا عروج، وگرنہ نقص یہ ہوتا تھا آدمی میں کبھی۔ اوئے، تینوں پتھر کہتا۔ او بھراوا، تینوں ہی سمجھ آؤن ڈئی آ، کہندا۔ ادھر شو دے پھپھو بنے۔ اڑو شاہین اور نکلو پہاڑوں کی اور۔ ہیں؟ شاہین تے کہیا وا بھائی۔ اڑو شاہین۔ اڑو شاہین۔ یار، ایہہ مٹھے کی طریقہ؟ یار، کہندا، اڑو شاہین اور نکلو پہاڑوں کی اور، نیچے کیا رکھا ہے، اوپر ہی سب کچھ ہے۔ آہا۔ غرور تے ہے تیرے تے۔ بس، ہن دس۔ ہن کی کہیا میں جی؟ شاہین کہن دے۔ بولا۔ کی کہیا اوہنے؟ ہن دس۔ دس کی کہیا وا؟ او یار، ویکھ نا، حنا شاہین دی گل کرن ڈئے۔ او یار۔ تے او شین اقبال صاحب والا۔ اوہ نہیں۔ میں سوچنا واں کہ یار، انسان نوں اگر عزت ملدی اے نا، تے اوہنوں سوچنا چاہیدا کہ میرے پتا نہیں کیہدی دعا لگ گئی اے۔ ہاں۔ عزت ملن توں بعد اوہنوں تے جھک جانا، جنا انسان جھکے گا، اونا ہی اللہ اوہنوں عزت دے گا۔ صحیح گل، لیکن کالو ڈیزرو کردا وا، کیونکہ ایہنے پچھلا شو ایسا جان والا کرتا نا۔ بہت اچھا۔ سر، لو you. نہ وی کسے نوں منے نا، تے کوئی رولا نہیں۔ نہیں تے جس علاقے چ آؤندا، 80 سالاں دے بزرگ لٹ رہے آ، کڈھ تے جاؤ، کچھ جگہ کڈھ تے۔ اوہدے کول آئے، اوہ چنا نوں کھا کے آئے نے بزرگاں کول۔ دس، ہن دس۔ اپنے مامے نوں کہندا، تینوں فری فیشل کراواں۔ تے بام روڑے چ دھکا دے دتا اوہنے۔ بام روڑے چ۔ اوہدے۔ ایہہ بام رولا۔ بام رولے چ دھکا دے دتا۔ تے جدوں آیا، ایں کردا، منہ چوں وی مٹی جناب، ہر پاسے مٹی۔ او ہو ہو، کیا کہنے۔ لیکن کالو صاحب، اسیں تہاڈے شو دی تعریف کردے آں۔ بڑا اچھا شو کیتا تسیں۔ سر، آہ تہاڈی محبت اے، ناظرین دی محبت اے، استاد ہوناں دی محبت اے۔ لیکن جناب، اپنا کم کم لبھو۔ میں تاں ایہہ کہوں گا تہانوں، جے میرے نال ایگریمنٹ نہیں کرنا، مکوآنے بڑی سوہنی اے، 3-4 کنال دا ڈیرا، اوہدے اپر بناواں کالو نائی آفیشل۔ ہائے۔ اوہدا ایڈیٹر وی آپاں لبھ لیا وا، شراج نوں گیم پا دینی اے۔ بس ٹھیک آ۔ فیر ایداں کر، توں استاد نوں کڈھن ڈیا، باقی سارا کجھ تے اوہی آ۔ استاد ای کڈھن ڈیا توں بس۔ کیمرے کُمرے کنے دے ہوندے فرید؟ ہیں؟ کیمرے کنے دے ہوندے؟ کیمرے جے ایداں دے لوو تے کافی جیہڑے آ جاندے آ، لکھ 1.5 لکھ۔ یار، اوہ تیرے کول پیا۔ توں کیمرہ ریٹ کاہتوں پچھن ڈیا؟ اگلی واری جانا نہیں نا دبئی، پچھوں گیڑا دے دئیں۔ اگے تھوڑیاں شیواں لے کے اوہ تھوڑا دتا گیڑا کہ سلنڈر دے وچوں نہیں اوہنے 500 روپیہ جیہڑا گیس بھرائی اے۔ لو جی، سارے سن لو، کالو نے گیس لئی 500 روپیہ دتا۔ میں کہیا جی تسیں بھا جی گیس بھرا لو دفتر لئی۔ ہیلو جی۔ تے بھائی ہونی کتے گیس بھرا کے 100 دی، پتا نہیں کہ 130 دی، تے باقی 500 کر گئے نیں۔ تے ہن بھائی جانو گیس اسیں چاہ توں بیٹھے آں، تسیں حساب لا لو۔ کالو جی، پتا کی، اوہ جیہڑا مشاعرہ نا، جیہڑے دانش نے بڑی اچھی گل کیتی۔ دانش نے کہیا سی کہ مشاعرے والے کمرے چ نا فیملی سیٹل کر۔ تسیں ایتھے آئیو۔ صحیح گل۔ ایتھے نا واہوا اسیں آئیے، ایتھے ٹی ٹائم کر رہے، بچے ایتھے چرلبل، چرلبل، چرلبل کردے ہون، ہے نا؟ خدا دے نام، اک منٹ مٹھا جی، مینوں معافی دے دیو۔ جتی توں استاد دی پائی اے، شرٹ توں استاد دی پائی اے، کمرے استاد جی دے، توں آن کے لت تے لت رکھ کے انج پیا سی۔ اللہ معافی دے، میاں منشا ہونا توں۔ تے فرید صاحب، جیہڑا گڈیاں چوں پٹرول کڈھدا۔ ایہناں گھر ماکھی لگا تے اوہنوں انج چون ڈیا۔ نال ڈنک ڈنک چکا ڈنک، ایہہ نہیں پتا اے۔ بھراوا، مجھاں دی عادت پئی سی، میں کہیا چلو۔ ایہناں دے محلے ہاتھی مریا، اوہ کتے واہوا مہینہ 2 مہینے مریا پیا رہیا، اوہدے چ منجی ڈاہ کے ستے۔ کالو جی، اک چھوٹی جیہی گل ایتھے جی، فیصل صاحب، دانش صاحب اور ایہہ ساڈی ماشاءاللہ آڈینس ویکھدی۔ کالو جی، اک ویسے میں گل دساں، چیلنج نہیں کرن لگا، اک ویسے گل کرن لگا واں کہ ایسے سیٹ تے اگلے شو چ اسیں مٹھا پوریا بٹھاؤنا۔ ٹھیک اے، مٹھا میرا یار، اک منٹ ٹھہر جا مٹھے، ٹھہر جا۔ مٹھا پوریا تینوں شو کر کے وکھائے گا تے شو the level ویکھیں توں کتھے جاندا اے۔ کتھے جانا شو the level? ٹھیک اے۔ اوہ میں ویکھ لوں گا۔ فرید، وڈی گل کیتی توں، وڈی۔ مٹھا شو کرے گا اور ہاں جی۔ اس توں اچھا شو نہیں کر سکدا کوئی۔ فیصل صاحب۔ بہت اچھا شو۔ میری گل سنو، اوہ اک منٹ۔ میں تاں پچھ لا، چیلنج کری۔ او یار، تینوں پچھنا توں۔ او میں مٹھا، میں ہی آں۔ یار، توں سالا لگنا، میں تینوں پچھاں، میں اپنا گل کرن ڈیا۔ فیصل صاحب، تے میں، توں میرا ہی کہہ۔ او یار، اک منٹ ٹھہر جا، 10-10 ہزار روپے دی شرط لگ گئی۔ مٹھے، 10 ہزار روپے دینا ای جے آپاں ہار گئے۔ نہیں، میں سالا لگدا، میں 10 دیواں ہن، ہیں؟ توں اپنا نکال، میں دس۔ دانش صاحب، دسو ذرا ایہنوں۔ لیکن یار، میں فرید دی گل نال ایگری کردا، مٹھے نے کم چک دینا، کیونکہ اوہدا تجربہ بولدا، اوہدی گل چ اک دم آ۔ پر کالو نے وی ماڑا نہیں کیتا، میچ پھسے گئے انج گھنڈی چ گھنڈی۔ ہاں جی۔ 10-10 ہزار فیصل صاحب۔ یار، یاری دوستی ٹیم چ لڑائیاں نہیں پوائی دیاں، بہت اچھا کیتا کالو شہزادہ۔ چلو جی، 10-10 ہزار روپے لگ گیا۔ 10-10 ہزار روپیہ جیہڑا وا، اوہ ساڈے کول لینا، مٹھا دیوے گا۔ اوہ مٹھا کدوں دیوے گا یار؟ یار توں نہیں، مٹھے نے کتے کانٹے ویچے آ، مٹھا دؤگا؟ ٹھیک اے، کالو بہت اچھا کر رہیا، پا لگام۔ نہیں، نہیں، اوہ کہن جو ڈیا وا، چیمہ صاحب کہہ رہے نا۔ اسیں کہواں گے 20 ہزار روپیہ۔ مٹھا اگر اچھا شو کر گیا نا کالو توں، 10 ہزار میرے ولوں، 5 ہزار ایدھروں تے 5 ہزار ایدھروں، اسیں 20 ہزار۔ اوکے کرو جی۔ او یار۔ لو جی، اسیں تہانوں 10 دی آواز دتی، 10 ہزار مٹھا دے گا۔ او مٹھا دے گا، میں فیر گردہ کڈھا دے میرا۔ بھا جی، جمع کراؤ پیسے۔ بھائی توں دین ڈیا، میں چیلنج توں کیتا وا۔ ہیلو، پیسے جمع کراؤ۔ نہیں، اوہنے مٹھے دے یار پیسے۔ اچھا، جس لوم چ انگل اسیں لوم نال ہی لئے آ، ایہہ فٹافٹ 10 ہزار روپے کڈھ کے دے دے آ۔ نہیں، نہیں، پیسے جمع کراؤ، پہلے بیعانہ دیو نا، 1000، 500۔ جمع کرو کتے، جمع کرو، ڈوگراں دی بک تے جمع کرو۔ اور ایہہ وی میں تینوں دس دیاں۔ ہاں۔ ایہہ لوک پیار، پتا کی، ایتھے جنے لوک بیٹھے سی، چار پنج لوک، استاد جی سمیت سارے، ایہہ سارے لوک جیہڑے نیں نا، ایہہ پیار کردے نیں تے اوہناں چوں کوئی ایسے ڈائی ہارڈ فین مٹھے دے نیں، کوئی تیرے نیں، کوئی فیصل صاحب دے نیں، کوئی دانش دے نیں۔ اک گل ہور یار، اوہ کی کہندے، لکڑ نال لوہا وی تر جاندا یار۔ ہاں جی۔ جتھے لوک استاد جی نال محبت کردے یار، اوتھے ساڈے نال وی کردے نیں۔ گڈی لانی جے، گڈی۔ او بھائی، مینوں تاں کجھ پچھ لے، ایڈی ایڈی آندی، ایڈی ایڈی۔ مینوں تاں پچھ لے۔ او مینوں تاں پچھ۔ چلو جی، لگ گئی گڈی، گڈی لگ گئی۔ ہاں جی، روڈ چلو جی، مٹھے گڈی 70، 70، 70 ہو۔ روڈ پرنس میری۔ اوکے۔ چلو، تہاڈی روڈ پرنس، مٹھے دی 70۔ او توں میرے نال کوئی بندی چڑھدی گل تاں کر۔ چابی لا کے نا اسیں تے تہانوں اسیں شو کر کے وکھاؤنا تے دوسرا چابی ایتھے 70 دی تے ایتھے پئی ہوئے گی روڈ پرنس دی۔ کالو والا روڈ پرنس اے نا؟ لو جی، اپنی روڈ پرنس پکی اے۔ انشاءاللہ ناظرین، اگلا اسیں شو کر رہے آں۔ دسو ذرا۔ مینوں نہیں، نہیں، توں کر لے، ایتھے آ جا، اینڈ والے پنج۔ نہیں، نہیں یار۔ نہیں، نہیں۔ آ جا، آ جا۔ کلیپ ناظرین، کلیپ ہو جائے، آ جا۔ ارے نہیں۔ یار کالو، اتنی افسوس اے یار، تیرے تے تہاڈیاں سنی جان ڈیا میں۔ کالو، تیرا مقابل ای کوئی نہیں۔ اوئے پاگل ہوئے آ، شدائی ہوئے آ، میں ایس ٹائم بیپ تے جا رہیا۔ بیپ تے۔ یار نہیں، شو ہونے دو، ٹھیک اے؟ او میں ای کرنے آ یار، تسیں کیوں ایگری کرن نہیں مٹھے نوں یار؟ میں تیرے تے شرط لا رہیا واں۔ ہاں، دس۔ شو ہونے دو، اک مٹھا پوریا صاحب کرن۔ ہاں جی۔ ٹھیک اے، مٹھا پوریا صاحب توں بعد کالو نائی کرے۔ ہاں، ٹھیک۔ ٹھیک اے، جیہڑا ہوئے گا شو دا، اوکے، اوہدا فیصلہ استاد جی کرن گے۔ نہیں، ایہہ کالو نے جیہڑا ونر ہوئے گا، اوہ گڈی لے لے۔ نہیں، نہیں، کالو دا آلریڈی شو پہلوں ہو چکیا فیصل صاحب۔ اوہدے نال مقابلہ کرنا وا۔ اوہدے نال نہیں ہو سکدا۔ اوہدے نال مقابلہ نہیں ہو سکدا۔ تے میں اوہی تاں کہنا وی کہ کالو دا اک الگ ایکشن وا، کالو دے اک الگ۔ کالو دا جیہڑا شو پچھے چلا گیا، چلا گیا۔ ہاں۔ ہن نویں سرے توں کرنا۔ میں کہندا مٹھا اچھا کرے گا، گڈی اوسے شو تے لگ گئی، لگ گئی۔ لو جی، 1 منٹ گل سن لے۔ ماڑا جیہا اللہ نے ٹھاہ ٹھگیا بنایا وا، میں ہتھ دے کے نہ آؤندا پھراں واں، ایہہ نہ ہووے میں کوئی تار، مینوں کسے لوڈر والے وی نہیں بٹھاؤنا، شرم آؤندی، سنگ آؤندی آ۔ لوکی مٹھا لفٹر کہن لگ پین، ہیں؟ بھا جی، میں تہاڈی گل چ بولیا، تہاڈی گل چ میں بولیا، تسیں آپس چ کنی سوہنی کرن ڈئے۔ یار، میں اینکر نہیں گا؟ اینکر میں تاں ہن ساڈے گھر آ جا فیر، ساڈے گھر آ جا۔ یار نہیں۔ یار، کیسی بدتمیزی اے یار۔ لڑو نہ، ایہہ میدان دی جنگ آ، مٹھے نے بہت اچھا کرنا۔ ہاں۔ لیکن کالو دا مقابلہ نہیں کر سکدا۔ میں 70 لا کے اک رسک لینا چاہیدا۔ چلو یار، رسک، او یار مٹھے گل۔ میدان دی جنگ نہیں، میں ٹیپو مٹھا نہیں، میں ٹیپو مٹھا نہیں۔ اوئے سادہ حساب ای اے بس۔ یار، چلو یار، 1 منٹ۔ سگار۔ ہیں؟ سگار کنے؟ آہ دیکھ لے، بڑھا سارے زندگی ٹوٹے اکٹھے کردا رہیا۔ یار، میری فیلنگ تسیں نہیں سمجھی اجے۔ 200 روپے دا ہوندا اے اک، 200 دا۔ نہیں یار، اک سنگھار ہوندا وا وڈا، جیہڑے انگریز وی پیندے آ۔ 1600 روپے دا۔ کی کرنا اوہ؟ گلی چ تماکو بھر کے تے اگوں ایتھے لائی دی ہن۔ کہندا سگار آ۔ چلو جی، اگلا۔ نالے گیہرے وی لیندے سی، نالے گلی ڈنڈا وی کھیڈ لیندے، سگار دی۔ بہرحال جی، میں اچھا، ویسے ایہدی، سوری مٹھا جی، تہانوں آؤٹ پٹ کیسی رہی اے ایس شو دی جیہڑا تسیں لاسٹ کیتا؟ لوکاں نے کداں تہانوں جداں پیار؟ اوئے ہوئے ہوئے۔ آفتاب صاحب دی جگہ ایہنوں رکھن لگے آ، لے، ایڈا اچھا کیتا۔ نہیں، نہیں، فیصل صاحب، شو دے اوہدے تے نو ڈاؤٹ یار، اوہدے لئی کلیپ آ قسم۔ اللہ ایہنوں مزید ایہدے چ برکتاں۔ یار، سب توں پہلے تے میرے سپر والے مالک دا کرم اے، اللہ پاک دا کرم اے ساڈے ساریاں تے۔ دوسری گل، ایہہ کریڈٹ استاد پاک نوں جاندا اے، کریڈٹ؟ کریڈٹ ہوندا اے۔ اچھا۔ یار، بھاویں فیصل اوئے نہ کہیا کر۔ آڈینس دا دل دکھدا، کیمرہ بند ہوندا، بھاویں تھپڑ مار دے۔ نہیں، نہیں۔ آپ جی، ایہہ کوئی گل نہیں۔ یار، اللہ پاک دا ساڈے تے بڑا کرم اے۔ شکر اللہ۔ ٹھیک اے، میں بڑا شکر گزار ہاں اپنے سوہنے رب دا۔ اوس توں بعد استاد جانی، اوس توں بعد تسیں میرے بھرا، تسیں مینوں لے کے چلے یار۔ تہاڈے لافٹر توں، تہاڈی سپورٹ توں بغیر اوہ شو نہیں سی ہونا۔ پہلی گل تے ایہہ۔ بہرحال، ایتھے دو بندے آ۔ تاڑی مار دے۔ کالو جی، پر فیصل the respect, عزت، جینوئن جنی کرے گا، ایداں ای آ۔ اونا ای تینوں چس آئے گا، اونا ای توں کم نوں سکھے گا۔ دانش یار، تینوں پتا فیر لیونگ لیجنڈ سی، ایویں نہیں کہیا۔ تے فرید، تینوں پتا ہر چینل تے زمانے دا ردیا ہویا وا۔ ہیں؟ جتھے وی توں اوہنوں کھلار لے گا، تیری کنڈ نہیں لگن دؤ گا۔ ردیا ہویا؟ مطلب ردیا وی ہٹ وا، کامیاب بندہ۔ لیکن یار، سب توں زیادہ خوشی پتا کس گل دی اے؟ کس گل دی بھائی؟ یار، اوہ کمنٹساں نوں آسکر ایوارڈ سمجھن ڈئے آ۔ کون؟ ہاں جی، ہائے، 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 ہائے۔ جیہڑے کمنٹس آئے نیں لوکاں دے، سبحان اللہ۔ تے لوک اوہدے نال محبت کردے آ۔ اور ایہہ جینوئن گل اے، ایہہ آسکر، اس توں وڈا آسکر۔ اس توں وڈا آسکر کوئی نہیں۔ سوری۔ ایہہ ویکھ یار، 1 منٹ ٹھہر جا۔ سچی مچی، ایہہ ناظرین دے جیہڑے کمنٹس نیں، ایہدے لئی آسکر ایوارڈ یعنی کہ رکھدے ہیگے نیں۔ بالکل، بالکل۔ تے مٹھا جی، چیلنج اے تہانوں۔ کاہدا؟ تسیں شو تیاری نال کر، ہن کر لے، کل کر لے، پرسوں کر لے، اس توں بعد فیر کالو بھائی کرن گے۔ اوئے یار، گڈی دی چابی لیا۔ اجی، اجی، اجی۔ اچھا یار ناظرین، ایہہ یار۔ مینوں پتا وی نہیں ہوندا، مینوں ہیلو بھائی۔ دس دیں گھر جا کے وی آہ شے مٹھے تیری لگی ہوئی اے، تیری آہ شے۔ مینوں دس دے وی میری کیہڑی کیہڑی شے نوں لا تی آ۔ او یار، میں ادھی نہیں کہیا۔ او جیہڑا تیرا ماما نہیں نا مرن ڈیا، اوہ وی لا دے وچ۔ گڈی دی چابی تے دے نا ایہناں نوں۔ اوئے آہ ویکھ، ایہہ کالو بیٹھا وا، میرا بھرا وا نکا۔ گڈی، موٹر سائیکل تے کار، ایہہ تنے ای۔ گل صاحب، کار دا کم نہیں کھڑا ہون ڈیا۔ ہڑ مٹھے بٹوا کڈھ توں وی یار۔ گڈی دی چابی دے رہا۔ ایتھے میری گل سن لو۔ ایہہ تنے گڈیاں باہر کھلوتیاں۔ بھائیاں والی گل کرنی ہن، بھائیاں والی گل آ۔ مٹھے چابی دے۔ اوہ ڈائریکٹ ای آ۔ اوکے، تسیں ہن ایہہ گڈی توں جان چھڈاؤنا چاہندا کسے طریقے، اوہدا کم بہت ہونا۔ ایہہ نہ ہووے شرط وی اے، چابی چیک کر لے۔ نہیں کالو، توں جت رہنا وا۔ اوئے نہ اوئے۔ ایہہ ٹٹی ہوئی پہلے ای نہ ہووے، چابی دے دیندے آ، ایہدا وی کم کرا لو۔ ایہہ چابی ہے ای نہیں، چابی ہے ای آ۔ ہاں، پتا لگا ای؟ ایہہ رات گیٹیاں وی کردے نیں۔ اچھا جی، اوہ ہن تہاڈی بھا جی چیلنج اسیں ایکسیپٹ کر لیا۔ کر لیا جناب۔ مٹھے دی گڈی تے میں تہاڈے کول جیہڑی گڈی۔ ناظرین کول وینڈ لے لاں ہن۔ ناظرین، ایہہ جداں دا وی اے نا ہن قبول کرنا وا، میں وچوں نا ہن سمجھ نہیں آؤندی۔ باقی غرور کا سر نیچا ہوتا ہے۔ ہن مینوں ذرا 2-3 مہینے تیاری کرو تے مٹھے اگلا کر لئیں یار، تیری مہربانی اے۔ او نہیں یار۔ اوہ کم بہت خراب جیہا ہو جانا۔ سارے برابر آ، سارے اچھے آ، لیکن بھاویں فیصل دی عزت کریا کر، سینئر، موسٹ سینئر آ۔ سارے اچھے آ، سارے اوکے آ، اک دوجے نوں لے کے ٹریا کرو۔ ادھی ادھی لاؤندا نا، ایہہ اپنی لا، ہیں، ایہڑا بانٹو توں لیا نواں۔ لو جی ناظرین، اپنا بہت سارا خیال رکھنا تسیں۔ تہاڈا بڑا بڑا شکریہ، تسیں اینی مینوں محبت دتی اے۔ ٹھیک اے، میں ایس قابل نہیں، تسیں ایس قابل سمجھیا اے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے سانوں دیو اجازت، اگلے ٹی ٹائم چ اسیں بھائی مٹھے نال حاضر ہوواں گے۔ ہیں؟ اوہ گڈی اسیں دیاں گے، اسیں بندیاں نہیں کرنا۔ تسیں گڈی دیو، تسیں گڈی وی دینی آ، تسیں فریج اے سی وی دینا وا۔ لو جی ناظرین، بہت سارا اپنا خیال رکھنا تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔